کہ بھارتی میڈیا فیک نیوز پھیلانا بند کر دیوے۔ ایرانی سفارتخانہ دی بھارتی میڈیا نوں تنبیہ۔ آکھیا، بھارت وچ ایرانی سفارتخانے نے بھارتی میڈیا the class لے لتی۔ بھارتی میڈیا اتے ایران دے خلاف من گھڑت تے جھوٹی خبراں پھیلان دا الزام۔ ایرانی سفارتخانے دے مطابق ایران وچ راشن دی قلت توں متعلق بھارتی میڈیا دی رپورٹس جھوٹ اتے مبنی نیں۔ بھارتی میڈیا چینل نے بے بنیاد پروپیگنڈے تے غلط رپورٹنگ کیتی۔ صدر مسعود پزشکیان دی قیادت وچ ایران وچ تمام بنیادی اشیاء دی سپلائی مکمل مستحکم ہے۔ ایرانی سفارتخانے دی بھارتی میڈیا نوں ایران مخالف ایجنڈے اتے مبنی غیر معتبر ذرائع استعمال نہ کرن دی ہدایت۔ سیاسی ماہرین دے مطابق عالمی سطح اتے بھارتی میڈیا دی ڈگمگی ہوئی ساکھ، من گھڑت کہانیاں بیان اتے بھارتی صحافت دی کریڈیبلٹی متاثر۔ بھارتی میڈیا محض سنسنی خیزی لئی غیر مصدقہ خبراں پھیلانا چاہندا ہے۔ اسرائیلی دباؤ دے تحت بھارت ایران دے خلاف جھوٹا پروپیگنڈا پھیلان اتے مجبور۔ معرکہ حق وچ پاکستان دے خلاف جھوٹے پروپیگنڈے اتے بھارتی میڈیا دی عالمی جنگ ہسائی ہوئی۔ بھارتی میڈیا دے جی پی جی پی سرکار دے پروپیگنڈے مشین بن کے رہ گئے۔ اہم تے وڈی خبر، ایرانی سفارتخانے دی بھارتی میڈیا نوں ایران مخالف پروپیگنڈے اتے آکھیا گیا، عالمی سطح اتے بھارتی میڈیا دی ڈگمگی ہوئی ساکھ من گھڑت کہانیاں اتے مبنی ہے۔ اسرائیلی دباؤ دے تحت بھارت ایران دے خلاف جھوٹا پروپیگنڈا پھیلان دی کوشش کر رہیا ہے۔ اہم تے وڈی خبر، معرکہ حق وچ پاکستان دے خلاف جھوٹے پروپیگنڈے اتے بھارتی میڈیا دی عالمی جگ ہسائی ہوئی۔ بھارتی میڈیا فیک نیوز پھیلانا چاہندا ہے تے ایرانی سفارتخانے دی بھارتی میڈیا نوں تنبیہ۔ اہم تے وڈی خبر، بھارت وچ ایرانی سفارتخانے نے بھارتی میڈیا the class لے لتی۔ بھارتی میڈیا اتے ایران دے خلاف من گھڑت بیانیے اتے کلاس لتی گئی۔